کریے، تسی سارا کجھ جناب جناں یار، ہن صحابہ نوں بھونکن لگ پئے او۔ پہلے تسی ساڈے خلاف بک بک کردے او، ہن صحابہ دے خلاف بھونکن لگ پئے او۔ دُر دُر کتیو۔ ایہہ میرا ہر اس بندے نوں پیغام اے جیہڑا صحابہ دے خلاف بک بک کردا۔ صحابہ دے گھوڑیاں نے جیہڑا موتر کیتا اے نا، جس خاک اُتے، اوہ وی تہاڈے نالوں افضل اور اعلیٰ اے۔ تہانوں اپنے علماں تے مان اے؟ ایہو جیہاں تحقیقاں اسی تہاڈیاں مروڑ کے تے اسفل سافلین وچ سٹ دیاں گے۔ کمینیو، تہاڈا علم کتنا اے؟ جنہاں تے رب راضی، رسول راضی۔ اللہ نے ازل وچ ویکھیا، رسول اللہ نے فرمایا، اللہ نے ازل وچ ہر دل نوں ویکھیا تے میرے صحابہ دے دل توں ودھ کے اوہنے کوئی پاکیزہ دل نہیں پایا۔ او پلیتو، او سیاہ دل والیو، تسی صحابہ نوں پے گئے او، او دُر دُر کتیو، او مالکاں نوں پے گئے او۔ بس ان کے لیے یہی میرا جواب کافی ہے۔ اعلیٰ، ایہہ کوئی کل صحابہ دے مشاجرات ہوئے، کل کوئی صحابہ دے آپس دے معاملات ہوئے، ایہہ صدیاں گزر گئیاں، ساڈے بزرگ فیصلے کر گئے۔ اعلیٰ حضرت بریلوی لکھیا، حق بدست حیدر کرار، لیکن امیر معاویہ بھی ہمارے سردار، اور ان پر طعن و تشنیع کار فجار۔